کی کراں میں، کس دے بوہے تے جاواں تے کینوں جا کے اپنے دکھ دساں؟ ماں تاں اوہ ہے جیہڑی ٹائم نال مر گئی، پیو وی مر گیا۔ اس بھرا نوں میرا ذری احساس کوئی نہیں، ذری اس نوں میرا خیال کوئی نہیں۔ جو ایہہ کردا ودا اوہ نہیں صحیح۔ میں کتنی واری اینوں سمجھاونا ہے تے کتنی واری اینوں آکھنا ہے تے کتنی واری روکنا ہے۔ چاچے توں بنا اینوں کوئی نہیں روک سکدا۔ تے چاچے نوں میں جا کے گل کردی آں، چاچے نوں آہنی آں بھئی اینوں توں سمجھا۔ ہن وی دمی دا نکلیا ہویا ہے، حالے تیکر کوئی نہیں آیا۔ اس ملنگی بھرا مینوں بہوں اوکھا کیتا ہویا ہے۔ کتنے ہی ماواں دے پتر تے بہناں دے بھرا اس نشے گول کر چھڈے، پر اس نوں میری سمجھ نہیں آندی پئی۔ مینوں ایندی زندگی چاہیدی ہے۔ آ گیا ہے، پٹھی پیا لینا ہے سگریٹ۔ ملنگی، توں کی چاہندا ہے؟ توں کی چاہندا ہے، میں مر جاواں؟ نہیں۔ تے مڑ میں تینوں منع کردی آں، تینوں سمجھیندی آں کہ میرا بھرا، ایہہ کوئی نہیں کم شم۔ بیڑا غرق ہووے انہاں دا، شالا ککھ نہ نصیب ہونے، جنہاں تینوں اس کتے کم تے لایا۔ میری گل دا جواب دے۔ توں دمی نکلدا ہے، شامی آندا ہے، سارا دن توں نشے کردا ہے۔ میں ایتھے کی لان آئی؟ میرا ساہ گھٹ تے مینوں مار چھوڑو۔ آ جیہڑا تھوڑا تھوڑا مرن نالوں اکو واری مراں پراں تے چوکا چھٹے میرا۔ پورے خاندان وچ بےعزتی بنی ودی ہے۔ تے تینوں اگے کوئی نہیں پتا بھئی ساڈے خاندان والے تاں سانوں منہ ہی کوئی نہیں لیندے، اک اس چاچے توں علاوہ۔ ہن کی بنے، گل تاں دس۔ میں تینوں آہندی پئی آں بھئی میرا بھرا، آ جیہڑا کتا کم کردا ہے نا، اس چوں سانوں کجھ نہیں لبھنا۔ اس نشے پتہ نہیں کتنے ہی گھر خراب کر چھڈے، پتہ نہیں کتنے ہی ماواں دے پتر تے بہناں دے بھرا اس نشے لے اڈیا ہے۔ اس نشے وگاڑ چھڈے نے، انہاں دیاں شکلاں ورگیاں شکلاں نہیں رہیاں۔ کجھ نہیں آندا۔ میرا بھرا ویکھ، ساڈے کول اتنا نہیں ہے سرمایہ بھئی اسی ایہہ نشہ کریے۔ میرا بھرا، نہ سر تے ماں نہ پیو، تے باقی میں آں۔ کملیا، توں تاں مینوں وی سمجھانا، توں مینوں سنبھالنا، تے میں تینوں نکی بہن ہو کے سمجھیندی ودی آں۔ ملنگی، آ ویکھ، اللہ دا ناں ای، نشہ نہ کر۔ اللہ تعالیٰ دیندا ہی پیا، بالی تے کھاندے پئے آں، کجھ نہیں ہوندا۔ ساریاں گلاں توں بعد ایہہ گل کیوں کردا ہے؟ اللہ پاک۔ ملنگی، جی۔ تیرے سوکڑے مینوں کھا گئے نی، میں تینوں دس چھڈاں۔ ایہہ کوئی نشہ چنگی چیز نہیں، ایہہ بہت بری چیز ہے۔ تے میں تینوں بار بار آہندی پئی آں بھئی چھڈ دے ایہہ کم۔ روٹی پئی ہے؟ روٹی میں تینوں دیندی آں۔ ویکھ میرا بھرا، آہ جیہڑا نشہ پینا ہے نا، اس نالوں بہتر ہے لو دودھ دا پیتا، سوہنی روٹی کھادی گھیو والی۔ ایندے چوں کی لبھدا ہے؟ ایہہ تاں تینوں اندروں ختم کیتی جاندی ہے۔ تے تیرے توں علاوہ میرا کون ہے؟ اللہ، اللہ میرے بھائی۔ اللہ تاں ساریاں دا ہی ہوندا ہے، میں مندی ہاں اس چیز نوں، لیکن جیہڑی گل تینوں میں کردی پئی، توں بول، میں تیرے واسطے ہاں سارا کجھ کرن واسطے تیار ہاں۔ توں بول، تینوں کی چاہیدا ہے؟ میں تیری ہر گل منساں، لیکن ایہہ نشہ، ایہہ نشہ نہیں، بالکل وی نہیں توں کرنا۔ بس مینوں نہیں پتا۔ اے میرے بہن مگر لگ گیا، ہن اے چھٹدا نہیں۔ تینوں میں پہلے دن توں سمجھیندی آں، آ کتی محفل وچ نہ بیٹھا کر۔ او لوکاں دے ڈھڈ وچ پیڑ ہے بھئی ایہہ دوویں بہن بھرا کیوں ایڈا سکھی ودن تے کیوں سوہنا کھاندے پئے نو۔ او لوک کسے نوں کجھ نوں دیندے، صرف پٹھی مت دے سکدے۔ انہاں دا رڑا ہووے، شالا ستے سمن، جنہاں تینوں اس کم تے لا چھڈیا۔ او آپ ہی خراب ہن، انہاں تینوں ہی کر چھڈیا۔ توں تاں الٹا سر دردی کر چھڈی۔ میں تاں لہٰذا مکھا جانا بہن دے کول ماننا۔ توں تاں میرا سر ویکھے نا، تیری کیڈی سوہنی شکل آ۔ تے توں اپنی شکل ویکھ شیشے چ، تیری شکل خراب ہوئی پئی ہے، ویکھن لائق ہی کوئی نہیں رہی پئی۔ اچھا نیت کنجا نجس لایا میرے بہن، توں مینوں پھلکا دے تے میں جاواں، روزی روٹی دے پچھے لیٹ ہوئی کھلی ہے۔ کیڑی روزی روٹی؟ کیڑی؟ کیہڑی توں روزی روٹی کماون جاؤں اے؟ اج میری بھین دوائی مک گئی، اج اخیر ہویا کلا سے۔ اللہ میری توبہ، یا اللہ میری توبہ۔ آ وچ مہربانی۔ روپیے 20 دے۔ تے میں تھوڑی دوائی لئی آواں۔ چلو میں او، اے ہتھ ملنگی، میں تینوں سمجھائیندی پئی آں، میں تینوں اے نہیں آکھیا بھئی توں میرے کول پیسے منگ، اس دوائی منگیں۔ چلو نہ دے، میں بوتلاں چن لینا جا۔ میری گل سن، ہن جیہڑا نا نشئیاں دا جو حال ہوندا پیا، پتہ ای نا، سدھی گولی مریندے پئے نے اگلے۔ بل اس جیون نال تاں تے اللہ نہ کرے تینوں کجھ ہو گیا تے میرا کی بنسی ملنگی؟ اللہ پاک تینوں سکھ دیسی بھالے۔ تے رب رنگ لچے، بھرا دی تے دعا اے، تے 20 روپے ملنگی، CCD والے ماردے پئے نے بندیاں نوں، جیہڑے نشے پیون والے نے یا جیہڑے ویچن والے نے، انہاں نوں گولی ماری جاندے نے۔ توں تے میرا سر کھادی رکھنا۔ اٹھو، اٹھی۔ ایتھے بہو، میں تینوں لیا دیندی آں روٹی۔ کچھ نہیں وصول ہویا زندگی نوں رول کے، کچھ نہیں وصول۔ السلام علیکم چاچو۔ کی حال ہے میرا پتر؟ میرا حال ٹھیک ہے، تسی سناؤ؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے۔ کیویں اج توڑ آ گئی، خیر ہے؟ میں تاں مڑ توڑ آونا ہی آ، تہاڈے کول تاں اتنا ٹائم نہیں۔ تسی کتھے بھوئیں بھانڈے آلے تے اسی کتھے ماڑے۔ او میرا پتر، دس تاں سہی کہ گل، یا تاں میں تیری ہمدردی کوئی نہ کریندو ہاں، تینوں پچھیا گچھیا کدی نہ ہووے۔ تے میں اس ویلے، ہاں، میں تھوڑا جہا لیٹ کیتی، میں تیرے گھر کوئی نہیں آیا۔ چاچا، توں اے دس بھئی پیو تاں او آ جیہڑا ساڈا مر گیا، ماں وی مر گئی، توں تاں زندہ ہے نا، توں تاں ساڈے سر تے وڈ وڈیرا ہے نا، تے توں تاں دیکھ، توں دوسرے دے چکر لایا کر۔ توں وی ہن سانوں پرایا کیتی ودا ہے۔ اچھا، نہ رو، مینوں کی ہویا کی ہے؟ ہن مینوں دس تو۔ تینوں کوئی نہیں پتا میں کیہڑے ٹائم وچوں گزردی پئی ہاں۔ ہن میرے پتر، اے کوئی نویں گل ہے؟ توں مینوں اے دس، یا تے کوئی نویں گل ہووے۔ ہن او کنجر، ہن او نشے تے لگا ہویا ہے۔ تے میں نا تے ادھروں چلنا، میں اس نوں کجھ نہیں آہندا۔ اس کتے توں میں چھڑا لینا آئی۔ چاچا، مگر او میں نشہ پی پی کے گھر آیا، اوندے کولوں صحیح طرح منجی تے وی نہیں بویتا۔ منجی توں اٹھن لگیا ڈھے پیا۔ تے میں تیرے اگے ہی ہوئی منت کردی پئی آں، اس تیری مننی ہے گل، اونوں توں پال مار، اونوں کٹ، اونوں جو کر، اونوں اس کم توں ہٹا۔ تینوں پتہ ہے، ہن CCD نکلی ودی ہے۔ او ویچن والے نوں وی گولی ماری جاندے نے تے پیون والے نوں وی گولی ماری جاندے نے۔ تے انہاں دے اگے ساڈا وی کوئی زور نہیں، اسی ماڑے بندے آں۔ تے نالے وڈی گل تاں اے ہے بھئی کیڈا اے سوہنا سنکھا، اس اپنے آپ دا رڑا کر چھڈیا اس نشے مگر۔ نہ بھلا ہووے انہاں دا جنہاں اس نشے تے اینوں لایا ہے۔ میرا پتر، اے مینوں دس، میں ہک دن ہسپتال داخل کرا چکا۔ اتھے او چغلاں ماریاں، او چغلاں ماریاں، ہتھی پیا نشئیاں دے۔ تے اخیری ہسپتال والے تنگ ہو گئے ہن تے میں دوبارہ مڑ اتھے آندا۔ چاچا، او پرانیاں گلاں، میری گل سن، اینوں یا داخل کراویے تے یا اس نوں منت ترلا کریے۔ منت ترلے نال نشئی کوئی نہیں مندا تے نہ ہی نشئی دی کوئی قسم ہوندی ہے، کیونکہ او اپنی عادت توں کوئی نہیں جاندا، جڈے مرضی قرآن پھک لوے۔ تے اسی کسے کولوں جھوٹا قرآن نہیں چوا سکدے۔ پچھے میری اکھی دے سامنے تاں او ودا ہے نا، او نشئی ہے، پوڈری ہے، چرسی ہے، جیسا وی ہے، میرے سامنے تاں ویکھن جوگا او ہی ہے نا۔ توں نہ روویں، چپ کر۔ میں ہن اساں، میں کسے چکر مرینا تے اس کنجر نوں میں موڑے کر سمجھائیساں، جے سمجھ جاوے تاں، نہیں تے مڑ ہکو حل ہے۔ اے کتا جیل وچ پیا رہے نا، مڑ او کسرا ہے۔ اللہ دے بندے، انہاں عذاباں توں، تین تاں عذاب ہن، واقعی عذاب ہن۔ میں کی کراں، واقعی میں سوچ سوچ کے میں ہی مر گیا کہ توں عذاباں دے بعد توں مینوں اے دس۔ تیری میں کدائیں اونجی شادی کرینا۔ میری شادی مینوں کہہ لاونا؟ توں مینوں اے دس بھئی ہک گھر دے وچ دو بہن بھرا ہن تے بہن دا بھرا ہی نشئی ہے تے میرا کسے رشتہ لاونا یا میرا کسے ہتھ آ کے تھامنا؟ کسے وی کوئی نوں تھامنا تے نہ ہی مینوں کسے لینا ہی۔ کیونکہ اگلیاں نوں پتہ ہے بھئی ایندے تے جدوں سر تے کوئی سائیں کوئی نہیں، ہکو نشئی بھرا ای سو، ایندا اسی رشتے دا بیڑا بوڑنا ہے، یا اسی کیوں لینا ہے اس دا رشتہ؟ کوئی نہیں میرے پتر، میں کدے تیرے سوانج کردا جو او واقعی صحیح گل ہے۔ کتنے لوگاں دی آ، کتنے لوگ نشیاں تے لگے ہون، ماواں دے پتر اس دنیا توں ٹر گئے، بہناں دے بھرا اس دنیا توں ٹر گئے، تے لے کے کون گیا؟ اے نشہ۔ نشہ۔ اے ایسا کتا نشہ ہے۔ اچھا، اے تاں اتنی دیر بندے دا پچھا نہیں چھڈدا جتنی دیر بندے دی جان نہ نکل جاوے۔ اچھا، کل میں اساں نا، مڑ کوئی سوانج لینا میں اوہدا۔ تے نہ رو میرا پتر، واقعی توں صحیح گل ہے۔ توں تاں بہوں نا، بہوں مجبور وی ہے، توں بہن ہوئی ہو۔ روندی تاں میں اس دن نوں پئی ہاں، جس دن میں جمی ہاں۔ اچھا۔ آپ تاں او مر گئے تے مینوں مصیبتاں دے وس پا گئے۔ کوئی نہیں پت، میرا ایہو ملنگی ہوندا، میرے سارے چاء پورے کردا۔ میرے کپڑے لیاونے، میریاں جتیاں لیاونیاں، مینوں گھروں نہ باہر نکلن دینا۔ تے اج او ملنگی، گلیاں دے ککھ کم ہن، ملنگی کسے کم نہیں۔ لوگ ویہندے تے تھو تھو کردے نے ایندے تے۔ تے میرے کول بھاویں جو آ کے بیٹھا رہوے، جیڑا بندہ میرے نال زیادتی کر کے وگ جاوے ایڈے وڈے گھر وچ، اس کیڑا کسے دا ہتھ روکنا ہے؟ تے نہ ہی او ہتھ روکن وچوں ہے۔ میں تینوں منت کیتی آئی بھئی توں میرے ول آ جا، توں آکھیا نہیں چاچا۔ چاچا، بھریا گھر، جاسی او۔ بھریا گھر میں کیویں چھڈ کے آ جاواں تیرے کول؟ امی دا سامان پیا ہے، درے چڑھے پے نے عرشاں دے۔ اچھا میرا بیٹا، میں کوئی سوانج لینا، میں کل آؤساں لازمی۔ چاچو، حالے تے شکر اللہ دا اے ہے بھئی او باہروں باہر نشہ کردا ودا ہے، گھر دا اس نقصان کوئی نہیں کیتا۔ نہیں تاں جویں بھریا گھر پیا نا، تینوں پتہ ہے نشئی کی کردے آ، کدی پیڑھی ویچ چھڈی، کدی منجی ویچ چھڈی، ہاں، کدی ایہہ گل ہے، بالکل۔ تغاری چا کے ویچ چھڈی، توے ویچ چھڈے، گھر دی رڑی چا دیندے نے۔ تے باقی چاچو، بلیا نا لازمی ہے۔ اچھا، میں 1000 روپیہ لئی جا، اتھوں میں لئی جا۔ کوئی نہیں لوڑ۔ او نہیں میرا پت۔ اچھا، آنا نے لئی آویا۔ اچھا، ٹھیک ہے۔ آنا نے لئی آویا۔ اوئے ہوئے، بھرا دی بہن، بہن کیڈی اس دنیا تے مجبور ہوندی ہے، اگر بھرا ایہو جے کھاتے تے لگ جاوے تاں۔ ہن اے شودی روندی دھوندی ودی ہے اپنے مقدر نوں تے اپنی قسمت نوں۔ اللہ پاک ایدے نصیب تے اچھے کرے۔ ایدے بھرا تے جیہو جیا ہے سو ہے۔ ملنگی ہے۔ اے کی کریندا ودا؟ حوصلہ چندا ودا، دوائی مک گئی۔ کی دوائی مک گئی ہے تیری؟ کی بنے؟ پاؤڈر مک گیا۔ پاؤڈر؟ او تیرا بیڑا غرق ہو جاوے ملنگی، کیڑے کھاتے تے توں لگا ودا؟ او اے دس، او کتنے ٹبر دے جی ہو، ہاں؟ او ہک تیری بہن ہے تے ہک توں ہے۔ تینوں شرم تے حیا کوئی نہیں آندا، جیڑے کھاتے توں لگ گیا تے تینوں ملا کھلا چھڈیا، ہیں؟ او تیرے تھوڑے جے پیسے دے۔ او ملنگی، پیسے دی گل نہیں ہے۔ او تینوں اللہ پاک ہدایت کیوں نہیں دیندا پیا؟ او تیرے تاں شریک چاہندے ہی او ہن بھئی توں انہاں کھاتیاں تے لگ جاویں، پچھوں بہن تیری رلدی وتے، بندے بندے دی ہتھی ہووے۔ ہیں؟ او ملنگی، میں تیرے نال آں، تینوں کوئی نہیں سمجھ آندی پئی۔ کجھ نہیں ہوندا اللہ پاک۔ کجھ وی کیوں نہیں ہوندا؟ بہوں کجھ ہوندا ہے۔ تیری بہن، اے دس، گھر کلی بیٹھی ہووے، بندے آ کے اونوں چھیڑن، اوندی عزت دا مندا سوچن، توں نشے چ ہوویں، توں اوندی حفاظت کی کرنی ہے؟ جس میری بہن ول نظر ویکھنی ہے نا بھیڑی، ہاں۔ میں اونوں مار گھتنا پنوں۔ ایہو کجھ ہے بندہ توں، آہے کجھ بندہ ہے۔ توں مرنا ہے۔ او ہک دھکے دی توں مار ہے، توں آپ مردا ودا ہے، توں اوندی حفاظت کی کرنی ہے؟ میری بہن نوں کجھ نہیں ہوندا۔ آ خدا دا ملنگی، آ ویندا پیا۔ آ میرے ہتھ جڑے ویکھ لا۔ تینوں پیسے چاہیدے، جو کجھ چاہیدا، تینوں میں دیساں گیا، میری گل سن۔ پر اس کم واسطے، پاؤڈر واسطے، نشے واسطے نہیں ہے۔ توں انج کر، میں تینوں نا لے جانا گھر۔ تینوں نوا دھوا کے تیاری کر کے نا، تے ہک مہینہ ہسپتال جیڑا نا، توں اتھے داخل ہو جا۔ تیری آ جان چھٹ جاونی ہے اس کم توں۔ نہ، ٹیکے لینے میں کوئی نہ۔ او میری گل سن، اس اذیت نالوں، اس عذاب نالوں، او مہینہ ایویں سمجھیں میں جیل وچ پدھے ہویا ہم نشے والے رولے چ۔ او اللہ دے بندیا۔ روٹی پکائی؟ روٹی وی سارا کجھ تینوں میں کھوینا، میری گل سن۔ اے ویندا پیا۔ اپنی بھین ای، اوندے منہ نوں ایہہ چھڈ دے، منت والی گل ای، ایہہ کم کر دے۔ تھوڑے جیہے پیسے دے دے یار، میں بہوں دوائی توں تنگ ہویا کھلا۔ میں تینوں تھوڑے نئیں، میں تینوں ڈھیر سارے پیسے دینا۔ توں میرے نال ہسپتال آمنا۔ پہلے دے پیسے تے مڑ آمنا۔ پہلے پیسے دے تے مڑ آمنا۔ سارے دے تے۔ سارے بھئی چنگا تن کے لایا میں توں، اے خزانہ جیہڑا توں کھٹی بنایا، آ 200 روپیے۔ چلو۔ میری گل سن۔ ہاں۔ ہن اے پاؤڈر نہ لویں، کوئی جوس شوس پی لا۔ تے میں تینوں نا شامی، ہاں، میں تینوں لے جاساں سکوٹر تے میں تینوں ہسپتال داخل کرا آمنا۔ ہک مہینہ چا کڈھے نا، توں بالکل تندرست تے خیری مہری ہو جاسیں گیا۔ میرا وعدہ ہے تیرے نال۔ ہو گئی گل، مک۔ ٹھیک ہے۔ مک گیا۔ جا توں۔ میں تاں ذرے کوئی نہ جاونا اوتھے۔ ہوا وی پتہ نہیں کی کرو اے، ایدوں اجڑیاں تے ایں بند ہو جاندا اے، ایں اجڑیاں تے ایتھے وگ جاندا اے اڈ کے۔ نادیہ۔ مرشد، توں؟ ہاں۔ توں مینوں ایہہ دس، تیرے بھرا دی ایہہ حالت ہے، تے توں اونوں ایتھے ڈک نہیں سکدی؟ امن شیر، میرے کول وی پچھے کہ میرے دل تے کی بیتی ودی اونوں ویکھ ویکھ کے، تے میں کس طرح ودی ہاں جیندی۔ یقین کر، جے میں اوندی حالت ویکھی ہے نا، تے میں خود کتھے ٹکریا تینوں؟ اوتھے روڑیاں تے بوتلاں کٹھیاں۔ روڑیاں تے؟ تے آہندا پیسے کئی نہیں ہن تے میں دوائی لینی ہے۔ میں مڑ 200 روپیہ اونوں دتا ہے۔ توں مینوں ایہہ دس، تینوں ہک دو وار اگے وی میں گل کیتی آ، بھئی بھیڑا چنگا ہے، ہن اس کھاتے لگ گیا ہے، ایندے چوں کڈھنا وی اساں ہے۔ تے توں تھوڑا جیہا اتنی تاں مہربانی کیتی کر، ہن باہر نہ نکلن دتا کر۔ بہوں احتیاط کردی ہاں، لیکن او مینوں دھوکا دے کے مڑ نکل جاندا ہے۔ تے توں مینوں ایہہ دس، میں پورے تیز اوندے مگر ہوندی ہاں تے او میرے اگے ہوندا ہے، اوندی مینوں سمجھ ہی نہیں آندی۔ کیویں ہک واری نا، ہک واری کیویں ہسپتال تائیں میرے نال اپڑا چھڈیا نا۔ پچھلے دناں چ نا چاچو نہیں ساڈے، چاچو جیون، انہاں داخل کروا ہی رکھیا ہے، لیکن اتھے ڈاکٹراں دے ہتھیں پوندا، نشئیاں نوں مریندا، اتھے جان کے حرکت بازی تے لگ گیا۔ اخیری ڈاکٹراں فون کیتا چاچو نوں بھئی اے ساڈے توں باہر اے، اینوں تسی لے جاؤ۔ انہاں مسے مار کے 10، 12 دے کڈھے آن۔ تے امن شیر، میری گل سن، میں تیرے نال شادی وی کرساں، ساری زندگی اپنی تیرے نال لیساں۔ میری ماں دی جو جمع پونجی اندر پئی ہے، میں او وی داؤ تے لاون واسطے تیار ہاں، لیکن نادیہ، میرے پاگل تاں نہیں ہو گئی؟ میرے کول اللہ دا دتا ہویا بہوں کجھ ہے، تینوں اے فکر کرن دی نہیں ضرورت۔ لیکن ہن سوچن دی گل اے ہے کہ اینوں لایا اس کھاتے کاں ہے؟ اینوں اس کھاتے لایا ہے ساڈے کجھ ملیر ہن تے کجھ پھپھیر ہن۔ اے گل نا میں کردا کردا رک جاندا ہمیشہ واسطے۔ بھئی توں آکھنا اینوں انہاں نال کوئی اونج شریکا ہے۔ مینوں ہور شریکا کوئی نہیں ہے، لیکن او اصل تیرے شریک بنے نے، تیرے اپنے ملویر۔ امن شیر، توں مینوں کی آکھنا یا توں مینوں کی دسنا؟ مینوں پتہ ہے ساریاں گلاں دا، تے میں انہاں دیاں محفلاں جاون توں اینوں روکدی ہم۔ لعنت ہے ایسے رشتہ داراں تے، تے غلیظ انساناں تے جنہاں ہک بہن دا سہارا کھوہ لیا ہے اوندے کولوں۔ اے کوڑے کماں تے لا کے اپنی عداوت، اپنا غصہ او کڈھن واسطے انہاں ہک بھرا نوں بیکار نکارا جیندا جی لاش بنا چھڈی انہاں۔ میں اینوں سمجھاواں امن تے اے مینوں آہندا، توں تاں انہاں توں سڑدی ایں، تیرے تاں ڈھڈ اچ پیڑ ہوندی اے، میں اپنے مسیراں پھپھیراں نال جاندا تاں۔ تے نالے اے ہے، ڈھیر اس کم وچ نا کردار میرے ملیراں دا ہے، کیونکہ ملیر جیہڑے نا، تینوں پتہ ہے، او شریک ہوندے یا چاچے دے پتر شریک ہوندے، پر چاچے ساڈے شودے تے تاں پتر ہا ہی کوئی نہ۔ اس تاں سانوں ہی دھیاں پتر بنایا ہویا۔ انہاں جو کردار کرنا، او کر چھڈیا ہے۔ تے اے جس کھاتے لگ گیا ہے نا ملنگی، او لگ گیا، اوندے وس وچ ہن نہیں ہے بھئی میں کی کردا وداں تے کی کرنا ہے۔ پہلے پیندا صرف چرس انہاں نال بہہ کے، ہٹ کے انہاں اس بندے دے ڈھیے چاڑھیا جیہڑا پاؤڈر ویچدا وی آ تے آپ وی پیندا تے اینوں وی پیویندا۔ میں آیا ہن اس واسطے، میری جتھے ضرورت پوی نا، توں مینوں سد۔ ایندا صحیح ہونا بہت ضروری اے۔ ایندے نال وادھا گھاٹا ہو گیا نا، تے میں آہنا تیرا کی بنسی گیا۔ امن شیر، میں تاں جیندی جی مر جانا، لیکن ایہہ ہے کہ میری منت ہی ہے تیرے اگے کہ مینوں صرف تیرا سہارا چاہیدا۔ ٹھیک ہے، چاچا ہے ساڈا، چاچا وی اپنی مرضی نال آندا ہے، ساڈی سپورٹ we کردا ہے۔ ہن وی میں اوہدے ول گئی ہاں، ہن میں منت جا کے کیتی تے اس آکھیا، میرا پتر توں گھر وگ جا، میں اوساں، میں ملنگی نوں آپ سمجھائیساں۔ اس بڑی واری سمجھایا ہے، پر ملنگی دی سمجھ چ امدی کائی گل نہیں۔ میں وی ملنگی دی سمجھ چوں کم باہر ہو چکا ہویا، اس کی سمجھنا؟ او پاگل ہو چکا ہویا ہے۔ اونوں نشہ جیہڑا ہے نا، اس او مینٹلی طور تے ختم کر چھڈیا ہویا ہے۔ ایہہ ہن ساڈے ہتھ وچ ہے بئی اسی ہن کی کر سکدے ہاں ایندی واسطے۔ امن شیر، میں اونوں بڑا سمجھیندی ہاں، میں اونوں بڑا صاف رکھن دی کوشش کردی ہاں۔ ہن ایتھوں تک کہ میں ماسی نہیں، ماسی سگری، اوندے ول کلو دودھ دا وی لایا ہویا اوندی واسطے، لیکن او دودھ میں کاڑھدی ہاں، وچ بدام وی پاواں تے او نہیں پیندا، او ویٹ چھڈدا۔ چلو، ایندا بہرحال نہ کوئی چاچے نال رل کے نا کوئی لائحہ عمل بنا، جتنے پیسے لگن نا، اوندے نال گل بات کر کے نا، جو پیسے لگن نا، تینوں پیسیاں دی فکر نہیں کرنی چاہیدی۔ ایویں سمجھ میں تیری بیک سائیڈ تے کھلا، پیسیاں دا کوئی ایشو نہیں ہے۔ توں مینوں صرف آواز دینی ہے، پیسے جانے، میں جانا، ہسپتال دا اگے علاج جانے، صرف توں لے کے نا، ہن میں لے جاواں نا، ظاہری گل ہے، تیرے شریک مڑ مزید ہور گلاں کریسن تے پتہ ہی شریکاں دا کی۔ مینوں شریکاں نال کوئی فرق نہیں پوندا۔ او میرے شریک ہن، او راہنے، تے میں انہاں نوں ہن کوئی نہیں چھڈنا۔ سمجھ آئی نا؟ باقی تینوں وی میرے شریکاں دی فکر کرن دی کوئی ضرورت نہیں۔ اس ٹائم شریک نہیں میرے نال کھلوتے، توں باہرلا غیر ہو کے میرا بھائیوال بن کے کھلوتا ہے، میرے سر دا تاج بن کے کھلوتا ہے۔ چلو، مینوں اللہ توں ہور کی چاہیدا؟ میں جانا تے توں مینوں ہن بھاویں آ۔ نہیں، نہیں، توں مینوں دسنا ہے، چاچے نال گل بات کر کے نا، جتھے میری ضرورت پوی، میں سد لینا۔ میں ضرور دساں تے چکر شکر ماری رکھیا کر۔ میں وی آ موخر دے کے تیرے ول ہی آواں، لیکن شکر ہے توں آپے ہی آ گیا۔ آمدا جاندا رہساں۔ ہاں، تے اونوں پیسے پوسے ڈھیر نہ دیویں، منگے تاں 150 دے چھڈیا۔ 150 دی تاں نہیں نا دوائی آمدی۔ چلو ٹھیک ہے، اللہ خیر کرے۔ اللہ پاک امن شیر تیری زندگی کرے تے اللہ پاک تینوں ہمیشہ سلامت رکھے۔ میرے شریک تاں شریک ہی بن کے انہاں مینوں وکھایا ہے، او میرے اپنے ہو کے میرے شریک بنے، لیکن توں اک غیر ہو کے میری اتنی سپورٹ کردا پیا تے میرے بھرا دا اتنا احساس کردا پیا۔ تے جے اگر ایہو ملنگی صحیح ہو جاوے تے کل نوں توں میرا رشتہ لے لویں، تے مڑ میرا کتنا خیال رکھسیں۔ امن شیر، تیری مہربانی، توں بہت اچھا انسان ہے تے تیرے ورگے انسان اس دنیا تے گھٹ ہی ہے۔ نشیاں دے سن لاون آلا ڈولا اے، کیہڑا اولا اے؟ ہتھاں نال بہاون آلا ڈولا اے۔ ہن تاں پیندیاں پیندیاں پیندا بہہ وینا، ہزار وی دیوے بوتل دے وچ پی لینا۔ اس حد تے اپڑ آون آ۔ آ بالے، بالے، او بالے، نادیہ بالے۔ پتہ نہیں کدے وگ گئی ہے نادیہ بالی۔ او دل پیڑاں کھا گئی۔ نادیہ، نادیہ۔ ملنگی، ملنگی۔ ہاں۔ اوئے۔ بالے۔ ہیلو۔ او چاچا تیرا۔ چاچا۔ چاچا۔ کی حال چاچا؟ او کنجرا، اوئے۔ بھین کدے؟ بالی آ جاندی ہے۔ ول گئی پانی لین میرے واسطے۔ اوئے دس، چنگا بھلا جوان بندہ ہوں، کیڈا سوہنا سنکھا ہوں، تے اپنے آپ دی تباہی بلائی ہوئی ہے۔ بھین تیرے گھر جوان ہے۔ او یار، اے دس، جیڈا نشئی وی ہیں، او میریاں گلاں دی سمجھ تے تینوں آمدی پئی ہے نا بھئی کی بکواس کریندا پیا؟ چاچا، سندا پیا۔ سندا پیا ہے نا؟ ہاں، سندا پیا۔ او خدا دے بندیا، اے کوئی بھلا گل ہی ہے جیہڑی تو کردا بھلا؟ او اللہ دے بندیا، تیرے گھر جوان بھین ہے، او کوئی توں اوہدی شادی دی سوچنی آہی، او توں اوہدا سامان بناونا آہی، او توں اے نشے تے لگ کے، اوئے ہائے، شودی نوں رلا نوں چھڈیا نادو نوں۔ ہیں؟ اوہنوں رلا چھڈیا ای نا۔ رو۔ ہاں، نہیں، نہیں، ہن رو، ہن رو۔ رو، ہن، او خدا دا واسطہ آ، ویکھ ملنگی، اللہ دا ناں ای۔ او میں تیرا چاچا ہاں تے میں تینوں منت کرن آیا، آ چھڈ دے نشہ۔ چاچا، میرے واسطے روگ نہیں، میں چھڈاں تاں میں اونج مر جاونا۔ تیرے وس دا روگ نہیں، توں چھڈ دے۔ اگر مر جاویں نا، اس نشے دے چھڈن توں مر جاویں، میں ذمہ وار ہاں۔ میں تینوں دوبارہ داخل کرینا ہسپتال وچ۔ ملنگی، او یار، بھین دا سوچ۔ او یار، اس دی دا کوئی وارث ہے؟ ہیں؟ او میں کدی کدی امنا تے میرے گل جا کے رو پئی ہے۔ او یار ملنگی، میں تیرا چاچا ہو کے تیرے ہتھ جوڑیندا پیا۔ چاچا۔ خدا دا واسطے ملنگی، کھلو رہو انہاں گلاں توں۔ چاچا، ہتھ من، میں چھڈ دیساں۔ چھڈ دیاں، توں نہ رو۔ ملنگی یار، توں پتر ہے میرا، میری گل سن، میں تینوں مار نہیں سکدا، میں تینوں پیار نال ہی سمجھا سکدا۔ یار کجھ ویکھ، چاچا۔ اے بڑی بری بلا ہے نشہ، اس گھراں دے گھر تباہ کر دتے نے، اس گھراں دے گھر اجاڑ دتے نے ملنگی۔ چاچا، میرے وس دا روگ نہیں، جے میں چھڈ دیواں نا، تے میں پنج جھوکاں لجا آونی۔ ملنگی، میں تینوں ہن مارنا ای۔ میں تینوں اے دسدا پیا ہوں، میں ہن تینوں مارنا ای، اگر تو نشہ نہ چھڈیا نا، میں ہن تینوں بہوں مریساں۔ میں تینوں بڑا پیار نال سمجھایا، پر میرے خیال ہے اے تیرے وس دی گل نہیں پیار والی۔ میں کوئی نہیں چھڈنا۔ ہیں؟ میں کوئی نہیں چھڈنا۔ تو کوئی نہیں چھڈنا؟ نہ۔ میں تینوں اتن تائیں مریساں، جتن تائیں تو آکھنا میں چاچا چھڈنا نشہ۔ مینوں کوئی مار ہی نہیں سکدا، تیرے دل وچ مغالطہ لگا۔ تینوں میں مار سکدا۔ کیوں نہیں تو نشہ چھڈنا؟ کیوں نہیں تو نشہ چھڈنا؟ چاچا! کیوں نہیں چھڈنا؟ چاچا! ہاں۔ نہ مار میرے بھرا نوں۔ بھالے۔ نہ ماراں؟ اوہدے پلے اگے کی بچیا ودا ہے؟ میرے پلے اس کی چھڈیا، تیرے پلے اس کی چھڈیا؟ او جانے، کوئی گل نہیں، خیر ہے۔ لیکن اوہنوں اسی پیار نال وی تاں سمجھا سکدے آں نا۔ نہ مار میرے سامنے، میں کجھ اگے اجڑی ودی آں تے برباد ہوئی ودی آں تے میرا دل ٹٹا ودا۔ مزید اوہنوں مار کے مینوں تکلیف نہ دے۔ نادیہ، میں پیار نال بڑا سمجھایا۔ مینوں تکلیف ہوندی ہے کہ ماریا۔ میں پیار نال بہت سمجھایا۔ اے کتا میرے آکھے نہیں لگدا پیا۔ چاچا، میری گل سن۔ اینوں اگر اسی مرساں ہے، کٹساں ہے، تے اے وی تاں اچھی گل نہیں نا۔ ٹھیک ہے، او نہیں چھڈدا پیا نشہ، یا نشے تے لگا ودا۔ میتھوں وی پچھیا، میرے دل تے کی بیتی ودی ہے۔ میں وی اینوں بڑا سمجھایا، اینوں بڑا سمجھایا، لیکن اینوں میری گل دی سمجھ نہیں آندی پئی چاچا۔ چپ کر، چپ کر۔ ٹھیک ہے، میں کسے ہور نال وی گل کیتی ہے، اس بندے وی مینوں آکھیا بھئی اسی تیرے نال کھلوتے آں، توں اینوں داخل کرا چا۔ چاچا بہوں وعدہ کیتے میرے نال، مینوں بہوں میرا پترو، میرا دل نہیں آہندا تینوں ماراں۔ ملنگی ویرا، چاچو اگر ماریا نا تے او ساڈا پیو اے۔ ویکھ لا، او اپنے بھرا دی قبر ول ویکھ کے ہالے ساڈا ساتھ دتی ودا۔ باقی ساڈے خاندان والے سارے سانوں چھڈ گئے، کوئی بچیا ہے ساڈے نال؟ تے جنہاں تینوں اس کام تے لایا، او وی ساڈے اپنے ہی نا۔ لیکن چل اٹھی، روٹی کھا، اٹھی، چل اٹھی۔ چاچو، اس دا کوئی حل کردے آں، میں تہانوں دسدی آں۔ اٹھی ملنگی ویرا۔ ٹھیک ہے، چل اٹھی۔ اے کی بورے شورے لدی ودا ہے؟ او توں تاں لوکاں نوں سنبھالدا ہے، تے اج تینوں میں سنبھالدی ودی اے آں۔ میں ہیٹھ گھتن نوں، میں کوئی نہ کھا۔ ہلے چل اٹھی، اٹھی۔ اٹھو، اٹھی۔ چھڈ دے بورے نوں۔ چھڈ دے۔ او کدا نہیں جاندا۔ ٹر اگاں۔ او چا لینا جتی میں، چل۔ میں چا لینی ہے، چل توں۔ ہک منٹ ٹھہریں، میں تینوں کال کرینا۔ ملنگی۔ ملنگی۔ ملنگی تاں مویا پیا۔ جا کے دس آواں نادیہ بھین ہوراں نوں۔ ہن میرے پترو، ایہو گل ہے ہسپتال آلی۔ ہور اے نہیں چھڈ سکدا کسے چاچا، میری گل سن، میں وی کول نا اوندے رہ پوساں، کوئی نہیں رولا ہسپتال وچ۔ تے باقی اے ہے، کچھ دن تسی رویا، کچھ دن میں رہساں، کیونکہ اسی دوواں دے وچوں ہک ہک کر کے رہندے رہیاسے نا اوندے کول، اونوں کچھ ساہ ہی بنی رہسی۔ تے باقی اے ہے کہ کل ہی مڑ اسی اونوں لے کے جانے آں۔ میرا پتر، اے تاں مڑ میں تاں نا اج شامی لے کے جاویے۔ ویکھ لو، میں تاں جیویں جیویں دیہاڑے اج میں نوا دوا لیساں۔ ہاں۔ تے کل اونوں لے کے ساجرے نکل جاساں۔ ہن او گیا ہویا کدے؟ حیدر، کی ہویا حیدر؟ خیر تاں ہے؟ کیوں بھجیا ہویا؟ تو سہی۔ نادیہ۔ ہاں؟ کی ہویا؟ دس تاں سہی۔ تینوں کیویں دساں؟ ملنگی بھرا مویا پیا اوتھے۔ ملنگی مویا پیا؟ اسی مویا پیا۔ اور آ اندر۔ آ ویکھ نادیہ بھین۔ ملنگی بھرا، ملنگی، ملنگی۔ ملنگی بھرا، مینوں دس تے سہی، توں مینوں کیہڑے کھاتے پا کے گیا ہے؟ چاچا جیون، مینوں اسے گل دا ڈر آہی جیہڑا اج ہو گیا ہے۔ ہن ایندے کولوں پچھ تے سہی، اے مینوں کیندے حوالے کر کے گیا ہے؟ او میرا کون سہارا ہے؟ چاچو۔ صبر کرو نادیہ بھین۔ چپ کر، چپ کر۔ او ماں پیو تاں اوہ وا جیہڑا پہلے مر گیا۔ توں چپ کر میرا پتر، چپ۔ نہ بھلا ہووے انہاں لوکاں دا جنہاں میرے بھرا نوں اس کم تے لا چھڈیا تے اج میرے ہتھاں چ میرا بھرا۔ سو السلام علیکم آل گائز، کی حال چال ہے؟ امید کردے ہاں تسی سارے ٹھیک ٹھاک ہوسو تے اسی وی ٹھیک ٹھاک ہاں۔ سو گائز، سٹوری تاں تسی ویکھ ہی چکے ہو کہ کیویں میرا بھرا ہسدا کھیڈدا تے ماشاءاللہ بڑا ذمہ وار ہائی، لیکن اوہنوں کیویں ساڈے ہی خاندان دے جیہڑے اپنے رشتہ دار ہن، شریک ہن، انہاں اینوں نشے تے لایا اور ایہہ ہر ذمہ داری توں بالکل انہاں اینوں لاغر کر دتا۔ اس واسطے ساڈی خصوصی ریکویسٹ ہے تہاڈے ساریاں اگے کہ برائے مہربانی کسے دیاں گلاں وچ آ کے اس نشے تے نہ لگے کرو۔ نشہ بہت کتی چیز ہے تے ایہہ گھراں دے گھر خراب کر چکا ہے ایہہ نشہ۔ اس دی بہت بری لت ہے، جس نوں لگی ہے او بچیا نہیں، اینڈ موت ہی نے۔ تے اس واسطے میریاں بھیناں، میرے بھرا، انہاں اگے میں منت کردی پئی آں، منت کردی پئی آں، بار بار انہاں نوں دسدی پئی آں، ایہہ انہاں واسطے ہی سٹوری نے جیہڑے اس کم تے لگے ہوئے ہن یا لگ جاندے ہن۔ لہذا برائے مہربانی اس کم توں بچو تے جیہڑے اپنے آس پاس لوگ ہی نے انہاں نوں وی بچاؤ، کیونکہ اس دا کوئی فائدہ نہیں، اس دا نقصان ہی نے۔ نشہ بہت گندی بیماری ہے، بہت کتی چیز ہے۔ اس واسطے اسی تہانوں بار بار ریکویسٹ کردے پئے ہاں کہ نشے توں جتنا ہو سکے بچو۔ تہانوں کوئی آہندا وی ہے تے تسی اوہدی گل وچ نہ آؤ۔ شروعات ہوندی ہے جدوں تسی چار بیلی رلدے ہو، دوست رلدے ہو، انہاں دے وچ کوئی ایسے عادی لوگ ہوندے نے، او تہانوں شغل شغل دے وچ آہندے، "یار چیک تاں کر، یار ہک واری لاؤ تاں سہی، کجھ وی کوئی نہیں ہوندا۔" تے جدوں تسی ہک واری لے لیندے ہو، اس توں بعد تہاڈا جھاکا لہہ جاندا، ادوں تسی ریگولر خود ہی منگن لگ جاندے ہو او چیز۔ تسی آہندے ہو، "ہک واری تاں مڑ سونہہ بھج گئی ہے، ہن اسی شروع کر دتا تاں کیہڑا رولا ہے؟" بھائی احمد شیر صحیح آکھ رہے ہن۔ باقی چرس ہے، شراب ہے، پوڈر ہے، آئس دا ہن بہت کتا نشہ چلدا پیا ہے۔ ساڈے معاشرے نوں او خراب کیتی کھلوتا ہے۔ ساڈیاں بھیناں خراب ہوئیاں پئیاں، ساڈے بھرا خراب ہو گئے آئس دے نشے چ۔ لہذا برائے مہربانی کرو کہ اس نشے توں کھلو جاؤ۔ اے نشہ اینڈ موت ہی نے۔ تے ایہی ساڈی ریکویسٹ ہے تہاڈے اگے۔ تے اج دی ساڈی سٹوری the message we ایہی نے، ساڈے بھیناں بھراواں واسطے ہی نے، ساڈے ماں پیو واسطے ہے۔ اپنی اولاد نوں ہمیشہ اپنی اکھ ہیٹھ رکھو تے اپنی اولاد نوں سنبھالو۔ اگر کوئی اس کم تے لگا وی ہویا ہے، ہاں جی، اگر اس کم تے کوئی لگا وی ہویا ہے تے لہذا اج جیویں میرا حالات ہویا ہے، میں اپنے بھرا مگر پتہ نہیں کی کجھ نہیں کیتا، لیکن میرے نال لوگ اچھے ہن جنہاں میرا ساتھ دتا۔ تے اسے طرح تسی وی اپنی اولاد نوں بچاؤ تے گندی محفل توں بچاؤ۔ لہذا ایہی ساڈا اج the message a. Thank you so much. امید کردے ہاں تہانوں اج دا ساڈا میسج بہت ہی اچھا لگا ہوسی۔ تے نال ہی اسی تہاڈے کولوں چاہندے ہاں اجازت۔ پاکستان زندہ باد۔ زندہ باد۔